جڑانوالے ہن ڈرامہ کر کے واپس آ رہے فیصل آباد۔ ہاں جی۔ میں، آصف چٹا، نندو صاحب تے شہباز رشید صاحب ساڈے ڈائریکٹر ہیگے نیں۔ تے شہباز صاحب دا موبائل خراب اے۔ اچھا۔ تے اوہناں دی کال میرے موبائل تے آ رہی اے۔ اچھا جی۔ تے اوہناں نے دسیا کہ فیصل دے نمبر تے نا رابطہ کر لینا۔ آہو۔ تے ہن بھابی مینوں کال کر رہے کہ فیصل بھائی کتھے کو پہنچ گئے او، کتھے کو پہنچ گئے او، کتھے کو پہنچ گئے او؟ میں اوہناں نوں دس رہیا بھابی آ رہے آں، جا رہے آں۔ اچھا، ایہہ ہن ڈسکس چل رہی۔ ہن ساریاں نوں پتا کہ فیصل بزدل اے، ڈردا اے۔ مدے تے آنا، مدے تے۔ پتا ہی اے۔ ہاں، ہاں۔ ساری گل دا پتا وا۔ اوہ ساریاں نوں پتا۔ 21 چک، بڑا خطرناک رستہ اے۔ اوکے، اوکے، اگے۔ اوہ سیم توں تھوڑا جیہا اگے کر کے۔ ہاں، ہاں۔ کھائی توں اگے۔ استاد جی، ایں کر کے ویگن روکی اے شہباز صاحب نے۔ ہاں جی۔ نندو صاحب اترے نیں، آصف چٹا صاحب اترے نیں، جاوید اتریا اے۔ مینوں استاد جی ایہناں نے پھڑ کے لاہ تا تھلے تے گڈی لے گئے۔ تے کوئی ادھے گھنٹے بعد واپس آئے تے میں رون ڈیا استاد جی اچی اچی۔ دساں والی گل۔ اوہناں نے تقریباً 20 کو منٹ بعد آئے تے میں رون ڈیا اچی اچی کہ ایہہ کیہڑا چیز آ، کوئی جانور آ جاندا، کوئی لٹن والا آ جاندا۔ اوئے، دھند چ؟ دھند۔ تے میں ہن اگے بہہ گیا واں، ایہہ پچھے بیٹھے سارے ہسن ڈئے، اے مغل توں انج تے ایہہ تیری اے۔ تے اینی دیر نوں استاد جی ہن فون وجنا شروع ہویا تے شہباز صاحب دے گھروں فون آ رہیا تے میں بزی کرتا، میں کہیا میں وی نہیں گل کرانی۔ آصف چٹے دے گھر فون کیتا، السلام علیکم۔ میں کہیا، بھابی، چٹا مر گیا ای۔ میں کہیا، اچھا، یعنی کہ وڈا چیزا شروع کرتا تسیں۔ وڈا چیزا۔ اچھا۔ میں کہیا، چٹا مر گیا ای۔ تے استاد جی اوہدے بین پڑے شروع ہو گئے۔ گھرے۔ اوئے ہوئے۔ اگلے کریکٹر دے گھر وی فون، میں کہیا، مر گیا۔ تے ٹھیک اے۔ اودھروں نا استاد جی شہباز صاحب دی بیگم the phone آیا، بار بار بزی کرن ڈیا میں۔ فیر میں چکیا، میں کہیا، ہیلو، کی گل بھابی؟ میں کہیا، گڈی نوں نا ڈاکو پے گئے آ۔ تے شہباز صاحب، میں کہیا، اوہناں نوں ماریا تے نالے فائر وی اوہناں دے لگ گئے سی، ہسپتال لے کے جا رہے۔ نہیں فیصل بھائی، تسیں کوئی جھوٹ پین۔ میں کہیا، چپ کر جا میری بھین نوں۔ میں فیر بند کرتا۔ میں فون بند کرتا، اوہدا فیر فون آیا، کتھے او تسیں؟ میں نکل آئی آں باہر تے ایہہ اوہ فلان ہوندا۔ تے ایدھروں نا ہن استاد جی میں گل کرن ڈیا تے اودھروں نا ہن شہباز صاحب دے ایکسپریشن، آ مغل، آ تیری، آ فلان ہو گیا۔ اچھا، اوہدے گھر گل۔ اوہناں نہیں پتا اوہنے اگوں کی گیم پا تی۔ اوہنوں کہندے، تے اوہ ہن نا بھابی نا استاد جی کہندی، میں فیصل بھائی تالا لا تا، چل کہندی جلدی ہسپتال دا رکشہ کرا، چل باہر۔ اپنے بھرا نوں کہن لگی۔ رکشہ کرا۔ میں کہیا، بھابی صبر تے کر لے۔ نہیں میں آ رہی آں، میں آ رہی آں۔ میں کہیا، بھابی ایہہ گل کر۔ میں شہباز صاحب نوں فون کرایا۔ او میری چیتے دا فون لیا۔ ہیلو، او کی ہویا؟ کی ہویا؟ کی ہویا؟ او تیری، او چپ، مینوں کچھ نہیں ہویا۔ او تیری، میں تینوں چھڈن والی آں تیری۔ یہ پوری ہوگی بات آپ کی؟ اوئے اگے فیصل آباد توں ابھی رہتی ہے، آئے، آگے آئے۔